اور بہت زیادہ رحم کرن والا وے گناہوں سے کبھی ہم نے کنارہ نہ کیا گناہوں سے کبھی ہم نے کنارہ نہ کیا پر تو نے بھی دل آزردہ ہمارا نہ کیا اور بہت کی تدبیریں اور بہت کی تدبیریں ہم نے جہنم میں جانے کی پر مولا تیری رحمت نے گوارا نہ کیا پاک دی رحمت وسیع ہے اس قدر اللہ پاک دی جڑی رحمت ہے او وسیع ہے تے جے میں ویکھاں اپنے عملاں ولے ساریاں دی بات ہو رہی ہے جے ویکھاں اپنے عملاں ولے تے کچھ نہیں میرے پلے تے جے ویکھاں تیری رحمت ولے تے بلے ہی بلے بندہ اپنے عملہ وال ویکھے اپنی کرتوتاں وال ویکھے پریشان ہو جاندا وے جدو اللہ دی رحمت دی طرف دیکھدا وے دل نو سکون مل جاندا وے اور یقین ہو جاندا وے اللہ پاک دی رحمت بڑی وسیع ہے کمی کوتاہی ہو جائے رمضان مبارک دا مہینہ ہے اللہ دے کولو اپنے گناہاں دا اقرار کریا کر اللہ دے سامنے آ کے دعا کریا کر ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ٹکے آ مولا و ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ٹکے آ مولا تے تیرے باجو نہیں کوئی دکھیاں دا ہور سہارا یا مولا اور اپنے گناہاں دا اقرار کریا کر ساڈے گناہاں دی کوئی حد نہیں ساڈے گناہاں دی کوئی حد نہیں پر تیری رحمت کولوں ود نہیں تے ہر ویلے ٹھاٹھا ماردا اے تیری رحمت دا دریا مولا تے رب نو کیا کر ربا تو آس کسے دی توڑی نہ اپنے در چوں خالی موڑی نہ ربا تو آس کسے دی توڑی نہ اپنے در چوں خالی موڑی نہ تے تینوں خالی ہاتھ برتاں دے نو اوندی اے آپ یا مولا رگ بولی والے تیرے بندے نے انہاں نو اپنا یار بنا مولا اللہ پاک فرماندے نے اپنی تے تہاڈی زبان دے اندر تانوں دسنا چاہنا یا اللہ فرماندے نے میری رحمت دا دریا وگدا او دریا وی بے بہا وگدا اللہ فرماندے نے میری رحمت دا دریا وگدا او دریا وی بے بہا وگدا تے میرے بوہے اتے آگے بہ جاو میریاں رحمتاں لٹ کے لے جاو میرے بوہے اتے آگے بہ جاو
لٹ کے لے جاؤ تے تسی جرماں دا اقرار کرو تسی گناہاں دا اقرار کرو پھر میری رحمت دا انتظار کرو تے رب کہہ رہا وے میں معاف کراں میں معاف کراں پاپیاں دے دل صاف کراں میں تے کیا کرنا یا او مسلمانوں بندے ہی بندیاں نو معاف نہیں جے کر دے او رب رحمان نہ کریم او بندہ 50 سالاں بعد بھی اللہ دے در تے آ جائے ایک دفعہ بھی سچے دل دے نال توبہ کر لوے اللہ پاک معافیاں دے قلم پھیر کے رکھ دیندا وے بندے ہی بندیاں نو معاف نہیں کر دے اللہ پاک فرماندے نے میں معاف کراں میں معاف کراں پاپیاں دے دل صاف کراں میں معاف ہر ایک خطا کراں جنت دے ٹکٹ عطا کراں اللہ فرماندے نے میری ذات سہارے منگدے رو میرے کولوں ایویں نہ سنگ دے رو میری ذات سہارے منگدے رو میرے کولوں ایویں نہ سنگ دے رو تے اللہ فرماندے نے کسے ہور دے در تے جاویں نہ میرے کولوں منگدا شرماویں نہ تے رب رحمان کہہ رہا وے میں عطا نہ کراں میں عطا نہ کراں رحمان نہیں تو نہ منگے انسان نہیں جواب آقا دی ہستی لاجواب اور آقا دی بستی لاجواب اور آقا خود لاجواب نے میں تے محبت دے اندر کہنا یا حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے او جس دل دا پڑھیا میں رب دے قرآن نو سینے لایا زون مصطفیٰ دے فرمان نو فرمائش ہوئی سی شیر پڑھن دی فرمائش ہوئی سی جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو سین لایا سون مصطفیٰ دے فرمان نو او چھوڑ پراں چھوڑ پراں ذکر کتاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے اور مولانا صفدر والی صاحب مسکرا رہے نے اللہ پاک انہوں سلامت رکھے حیدر قرار سانو جان تو بھی پیارے نے حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے جنہوں حسنین کریم میں اندر پیارے کبو سبحان اللہ حیدر قرار سانو جان تو بھی پیارے نے حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے او جنتی نواب نے نواب رہن دے انہاں دا تذکرہ کرنا بھی عبادت انہاں دا تذکرہ کرنا بھی عبادت حیدر قرار سانو جان تو بھی پیارے نے حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے او جنتی نواب نے نواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے خزینیاں دی بار
بات نانگینیاں دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر پسینیاں دی بات نانگینیاں دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر او چھوڑ پرا چھوڑ پرا ذکر گلاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے آخر لے پیارے محشر دے دل جدوں تو پنے ستونا ہے آمینہ دلال ساڈے کم ہو دونا ہے محشر دے دل بھائی عبداللہ صاحب محشر دے دل جدوں تو پنے ستونا ہے آمینہ دلال ساڈے کم دونا ہے میرے نے غلام اللہ میرے نے غلام تو حساب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے آقا علیہ السلام نے فرمایا جس بندے نو اللہ پاک نے دو بیٹیاں عطا فرمایا مولانا صفدر بانی صاحب موجود نے انہاں کول پوچھ لیو جے آقا نے فرمایا جس بندے نو اللہ پاک نے دو بیٹیاں عطا فرمایا انہیں دو بیٹیاں دی پرورش کی تھی ادب آداب سکھایا اور دو بیٹیاں دی انہیں رخصتی کی تھی شادی کی تھی کل قیامت دا دن ہوئے گا او بندہ میرے نال انج ہوئے گا بھائی اکرم بھٹی صاحب کتنی سعادت والی گل ہے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا او بندہ میرے نال انج ہوئے نہ کما دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے اور دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اور دو بیٹیاں جیڑا پالے گا اور دو بیٹیاں جیڑا پالے گا اور نالے ادب آداب سکھا لے گا او پالے خوب سنبھالے گا او آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا او پالیاں بیٹیاں کی تی شادی ہے او پالیاں بیٹیاں کی اور بیٹیاں دے نال پیار کریا کرو انہاں دے نال محبت کریا کرو او انہاں دی پرورش کرنا بھی ثواب ہے انہاں نو پہنانا بھی ثواب ہے انہاں نو کھلانا بھی ثواب ہے او دو بیٹیاں پالیاں جس نے او پالیاں بیٹیاں کیتی شادی ہے او پالیاں بیٹیاں کیتی شادی ہے انہوں اگ تو ملی آزادی ہے کیتی بدر منیر منادی ہے سونا رحمت بن کے چھا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا او بیٹیاں خوشبو پریا پھول لوگ آخر لے پیارے او بیٹیاں خوشبو پریا پھول لوگ جو اللہ پاک نے تیاں دے دل دے اندر محبت پیار اپنے ماں باپ پاس رکھیا جے نا او پتران دے دل وچ نہیں ہے اکثریت جو تیاں دے دل دے اندر اپنے ماں باپ دی محبت پیار یا او پتران دے دل دے وچ تو ہی پتر جے نام جے بولو تے پتران دے دل وچ او محبت نہیں جے اے تیاں اگلے گھر بھی چلے جان
جسم انہاں دا اگے ہوندا وے دھیان پیچھے ہوندا وے انہاں دا دھیان پیچھے ہوندا وے انہاں نوں پتہ چل جائے نا باپ بیمار ہے ماں بیمار ہے تے دھیاں کہندیاں نے کاش سانوں پہر لگ جانا سی اڑ کے اپنے ماں پیو کو چلے جائیں جو اللہ پاک نے دھیاں دے دل دے اندر محبت پیار ماں باپ دے بارے رکھیا وے اور پتراں دے دل دے اندر او محبت پیار نہیں تے ساڈا بھی حق بندا وے دھیاں دے نال پیار کریے دھیاں دے نال محبت کریے اور بیٹیاں خوشبو پریا پھول لوگو اور دھیاں خوشبو پریا پھول لوگو نہ ملے بازاروں مول لوگو او بیٹیاں خوشبو پریا پھول لوگو نہ ملے بازاروں مول لوگو ہیرے موتی تو انمول لوگو شفیق مقدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا